اٹھویں کلاس وچ میں پڑھدا، اس دور وچ اساں چٹی وردی پیندے ہاسے، چٹی شلوار قمیض۔ حکومت دی طرفوں آرڈر آئے استاداں نوں کہ بچے چٹی وردی گندی کر باہندے نیں۔ اس دور وچ خاکی وردی آئی آہی۔ خاکی وردی اساں پائی اے، کسے پائی اے کہ نہیں؟ خاکی وردی، جیندا رہویں۔ خاکی وردی دے آرڈر آئے، استاداں نوں 15 دناں the time ملیا بھئی 15 دناں دے اندر اندر ہر بچہ اپنی وردی چینج کر لے۔ استاداں سانوں 15 دناں the time دتا، بھائی افتخار پنڈی والا، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ وردی چینج کر لئی۔ پورے سکول وچ ہک سٹوڈنٹ آہی جیہدی وردی چینج کوئی نہ آہی، او میں ہاں۔ ڈاکٹر صاحب، حالات تے ذرا توجہ، حالات بیان کر رہے ہیں۔ میں حسینی سٹیج تے کھلوتا، 101% میں سچائی بیان کر رہیا۔ استاداں مینوں باہر سدیا، ایہو رت آہی، پوہ ماہ دی رت آہی۔ توں چوکھا نواب ہیں؟ ہن استاداں نوں تاں نہ ہی نا پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ اسے رت اچ استاداں مینوں گیݨویاں 15 سوٹیاں ماریاں تے نال اے وی آکھیا کہ کل نہ پا کے آسیں تاں ہک توں شروع کریساں، 16 مریساں۔ ہتھاں تے سوٹیاں دا نشان لے کے اپنی والدہ کول گیاں۔ میں آکھیا، اماں ویکھ، وردی لے دے، ہن استاد مریندے۔ میری اماں میرے سامنے نہ رنی، بہرحال اوہدی پوزیشن ساری روون والی آہی۔ وردی نویں کتھوں لے کے دے سکدی ہے؟ صندوق وچوں ہک پرانا کاٹن دا چٹا سوٹ اس مینوں کڈھ دتا، ترڈیاں دا ٹکیا ہویا، اتنے اتنے کھپے آ۔ اماں مینوں آکھیا، ونج میرا پتر رنگ کرا لیا۔ پنڈی والا، میں اس دور وچ سرگودھے 3 روپے دا رنگ ہویا۔ میں رنگ کرا کے لے آیا۔ وے جالیو، وردی کپڑے تے رنگ چڑھ گیا ای، سلائی سچی آہی، سلائی تے رنگ نہ ہی چڑھیا۔ میں جدوں چٹی وردی تے خاکی وردی تے چٹی سلائی پا کے سکول گیا نا، پورا سکول میرے اتے ہس پیا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ خیر، میں غریب مزدور دا پتر ہاں، برداشت کر گیا۔ کلاس وچ گیا نا، میرے کلاس فیلو میرے اتے ہسے نا، پنڈی والے اتھے رو پیا۔ میرے انچارج کلاس وچ آئے، میں اس دوہڑے تے بندیاں نوں ڈاکراں مار کے روندیاں ڈٹھا ہے۔ میرے انچارج کلاس وچ آئے، انہاں کہیا، پترا تے روندا کیوں ہے، کی بنیا؟ میں کہیا، استاد جی، باقی سکول دی خیر آہی، اے میرے اپنے بھرا ہن، میرے کلاس فیلو ہن، اساں ساری دیہاڑ رل کے باہنے آں، پڑھدے آں، کھیڈدے آں، ہسدے آں، لڑدے آں، اے ہسن تاں رو پئے۔ استاداں میری کنڈ تے ہتھ رکھیا تے نال آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ واہ واہ۔ کجھ بننا ہے تاں قابو ہو، ترکڑا ہو۔ استاداں مینوں کنڈ تے ہتھ رکھ کے آکھیا، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ واہ واہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجکاں کان آندا ای، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ واہ واہ، تاڑی ہونی چاہیدی یار۔